حسین ابن علی تے شہید ہو گیا ہے، تسی کس طرح سائے وچ بیٹھے ہو کہ اتو جانور اڈے تے کربلا دی دھرتی آ گئے؟ جانور اڈے تے کتھے آئے؟ بولو تو صحیح، تھان تے کدی عادت پکی نہیں بولن والی، بڑا مٹیل لا چھڑا بھی تہاڈی فرشت وچ وہی سودا جڑا ہے۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ ہاں جی گونگا بن کے بہ رہے تے بولنا بھی سمجھنا کھرے میں بھی انا ہی ہاں، ایک ہی گل ہونی ہے نا۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے شہید ہو جان تو بعد وہ صحابیت تے اے نواسے دی میں گل کر رہا ہوں، یہ عرض یہ کر رہا کہ ہر شے جان دیے، درندے بھی پہچان نے، پرندے بھی جانتے نے۔ امام علی مقام دے شہید ہو جان تو بعد کنز الغرائب کے اندر ذکر آندا ہے، ہاتھ سے غیبی تو آواز آ رہی ہے، اے درندیو تے پرندیو، اے درختاں دے سائے تھلے بیٹھن والے ہو، تانوں کیویں سایہ معلوم ہو رہا ہے؟ نواسہ رسول تے جامع شہادت نوش کر گیا ہے تے تسی ایتھے بیٹھے ہوئے ہو۔ جناب جانور اڈے کربلا دے میدان آئے، ایک جانور نے اپنے پرانوں خون حسین دے نال لبیڑ لیا تے روندا روندا نکل پیا۔ عربی دے اشعار آوندے نے، جس درخت تے اس جانور نے بہنا کہنا قاتلو تواڈا کی حشر ہوے گا، او قاتلو تواڈا کی حشر ہوے گا جنہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے باغ نو اجاڑیا۔ اتفاق دے نال ایک یہودی ہے، او دی لڑکی بالکل صحیح ہے، اج وقت آیا لڑکی نوینی ہو گئی، کوڑ پہ گیا، پنڈ والیاں نے اس لڑکی نو بھی باہر کٹ دیتا، او دے باپ نو بھی باہر کٹ دیتا، او دی ماں نو بھی باہر کٹ دیتا۔ ہو سکتا اس لڑکی دی وجہ تو ساڈے پنڈ وچ کوڑ نہ پی جاوے۔ وہ جنگل وچ آ گیا، باغ وچ آ کے بیٹھ گیا، صبح جا کے مزدوری کرنی، شام نو گھر آ جانا۔ اتفاق ایسا بنیا ایک دن یہودی جڑا مزدوری کر کے گھر کوئی نہ آیا تے بچی کہندی ہے شام دا ٹائم ہے، درخت دے اتوں آواز آ رہی ہے، اے حسین دے قاتلو تواڈا کی بنے گا؟ تے بچی کہندی ہے ہاں تے میں نوینی سا، ہے تے میں معذور سا۔ رڑدی رڑدی اس درخت دے تھلے گئی، خدا دا کرنا اس جانور دے پراں دے وچوں خون حسین دا قطرہ گریا، اس بچی دی کھبی اکھ دے اتے پیا، جدو اکھ تے پیا تے اکھ روشن ہو گئی۔ ذرا غور کر کے ویکھنا، جدو اکھ دے اتے پیا تے اکھ روشن ہو گئی۔ بچی دی جڑ ویلے اکھ صحیح ہوئی، پھر بچی نے ہاتھ اگے کر دیتا، ہاتھ دے اتے قطرہ خون دا آیا تے ہاتھ بھی صحیح ہو گیا۔ پھر بچی کہندی میں انج لپ کر دیتی، اس طرح میں دوویں ہاتھ اکٹھے کر دیتے، جڑ ویلے اتوں خون آیا اس خون نو میں ملیا، مل کے اپنے ہاتھاں دے وچ اپنے سر تو لے کے میں پیراں تک پھیریا، میرا کوڑ بھی ول ہو گیا۔ پھر دوسرا جوتا دھیان کیتا، ایک قطرہ اکھ دی جناب کمپل دے قریب پیا، اے جڑے ابرو نے انہاں دے کول پیا، اے دوسری اکھ بھی صحیح ہو گئی۔ میں تندرست ہو کے میں دوڑ کے اپنے ابے نو تلاش بھی کرنی آ تے کہنی آ بابل آ میں تینوں دساں ویکھ جانور بھی شفاواں دے نال آ ویکھ با اکبر قربان جاواں بتی بال چھڑو شاہ جی، اللہ اکبر، سارے شہیداں دا ٹبر، اللہ اکبر۔ میں عرض کر رہا ہاں او بچی جڑے ویلے تندرست ہو کے تر پئی، توجہ ہے میرے وال، تندرست ہو کے تر پئی، ٹرتی ہے تندرست ہو کے، ادھروں باپ آ گیا، اس بتی کا مینوں کی فائدہ؟ میں کہا جڑی بالی آئے تو مینوں کی فائدہ؟ چلن لگ پئی، میں شرق دیکھیا میں غرب دیکھیا، شرق دیکھیا تے میں غرب دیکھیا۔ باپ بھی جدو آیا انہیں ویکھیا کہ میری بچی اس جگہ تے کوئی نہیں، باپ بڑا حیران ہویا تے کہن لگا پتہ نہیں بچی کدھر نو گئی ہے۔ ویکھیا تے ایک حسن دی پری اگوں چلی آ رہی ہے، وہ قریب کھلو کے کہن لگی کنوں اڈیکنا پیا۔ باپ ڈر کے پرا ہو گیا، پتہ نہیں یہ بچی کدی ہے۔ بچی بول کے کہن لگی ابا میں وہی ہاں جڑی معذور سا، جڑی میں کوڑی سا آواز سا، جڑی میں اکھاں تو نوینی سا،
پوچھیا پتر تینوں صحت کتوں لبھی ہے، اے تینوں حسن کتوں لبھیا؟ انہیں آخیا ابا چل میں تینوں اسے درخت کو لے چلنی ہاں، شاید جے جانور اوتھے ہی ہوئے، چل ابا میں تینوں لے چلنی ہاں۔ جڑے ویلے بچی اپنے باپ نو درخت دے قریب لے گئی، وہ جانور اسی طرح آہوزاری کر رہا، حسین دے قاتلو تہاڈا کی بنے گا؟ اسی طرح ہی آہوزاری پیا کر رہا ہے، اے ظالمو حسین دیو قاتلو تہاڈا کی بنے گا؟ اس ویلے یہودی باپ یہودی بچی جڑی ہے وہ ویکھدی ہے پئی، کہن لگی ابا اے کولو تو آپ ہی پوچھ لے، اے تینوں الف تو لے کے یہ تک گفتگو سنائے گا، ہے تے جانور۔ جدو یہودی نے اشارہ کیتا وہ درخت تے بہ کے رونے والے آ تو دس تے صحیح تو کون ہے؟ انہیں آخیا میں غم حسین وچ رونا وا، میں کلا ہی نہیں رو رہا، کائنات محمد دے نواسے دے غم وچ رو رہی ہے، کائنات محمد عربی صلی اللہ علیہ وسلم دے غم وچ رو رہی ہے۔ بات میں عرض کرنا چاہنا جڑا رب دا ہو جائے انہوں جانور بھی پہچان دینے، درندے بھی، جواب دیو جڑا رب دا ہو جائے انہوں جانور بھی پہچان دینے تے درندے بھی پہچان دینے۔ اب قوم کو بیدار تو ہو لینے دو، ہر شخص پکارے گا کہ ہمارے ہے حسین۔ تو دوستو میں عرض کر رہا تھا ہر قوم کو، اب قوم کو بیدار تو ہو لینے دو، سب یہی پکاریں گے کہ ہمارے ہے حسین۔ ذرا پیار میں کہہ دو سبحان اللہ۔ تو بات میں عرض کر رہا تھا میرے اور تھوڑے آقا دا نواسا جامع شہادت نوش کر جان تو بعد وہ بیٹی کہندی ہے ابا چلو اس درخت دے کول چلنی آ جتوں مینوں فیض ہویا، جتوں مینوں فیض ہویا۔ تسی آکھو کہ درخت کیویں فیض دیندے نے؟ ام معبد دی بہن دی بیٹی روایت کر دی ہے کہ جدو نبی پاک ہجرت کر کے گئے تے ساڈے گھر چ حضور تشریف لے گئے، سرکار نے اپنے وضو مبارک فرمایا تے وضو دا پانی اس درخت نو پی گیا، جڑے درخت نو وضو دا پانی میرے محبوب دا پی گیا اس درخت دا نام شجرۃ البرکت ہو گیا۔ وہ برکت والا درخت، وہ کہندیاں نے جدو نبی پاک دا وصال دا وقت قریب آیا او درخت دی کفیت کی ہے، بیمار آوے تے پتر کھاوے، کوئی گناہگار تے گناہگار آوے، دکھی آوے، مصیبت دا آوے، اس درخت کولوں فیض ہوندا ہے، او دے پتراں کولوں وی فیض ہوندا ہے، او دے پھل کولوں وی فیض ہوندا ہے، او دا برکت والا نام رکھ دتا۔ کہندیاں نے جدو نبی دا وصال ہویا پتر وی جھڑ گئے، پھل بھی ڈگ پیا۔ میں کہنی پتہ نہیں درخت نو ہویا کی ہے، وچوں آواز آئی اے خیال نہ کر میرا پھل کیوں چڑھیا، میرے پتر کیوں چڑھے نے، اج کونین دے والی دا دنیا تو وصال ہو گیا ہے، کونین دے والی دا اے دنیا تو وصال ہو گیا ہے۔ پھر کہندے 30 سال دے بعد وہ پھر جڑے ویلے پتر بھی ڈگ پے پھل بھی اج سب چڑھ گیا تے پھر 30 سال دے بعد وہ پھر انہاں پتراں دی کی کفیت ہوئی، پتر بھی چڑھے پھر پھل نہیں چڑھیا، صرف پتر ہی چڑھے۔ پھر پتہ لگا کون وصال کر گیا، علی المرتضیٰ دا وصال ہویا۔ اے جدوں حسین دا وصال ہویا اس ویلے پتر بھی ڈگ پے، وہ درخت بھی جھڑ گیا، وہ پھل بھی ڈگ پے، وہ درخت دے وچوں خون بھی آن لگ پیا۔ ام معبد دی بھتیجی کہندی ہے اے 3 دن دے بعد سانوں پتہ لگا حسین شہید ہو گیا۔ حضرات محترم ذرا توجہ فرمائیے، درخت بھی جان دینے۔ وہ کہنے لگا بیٹی کی گل ہے؟ اے ابا آ میں تینوں اوتھے لے چلاں جتھوں مینوں شفا ہوئی ہے۔ جڑے ویلے درخت دے کول پہنچی نا، میں سمجھنا نہیں بات عرض کر دیتی ہے، بس درخت دے کول پہنچی تے ویکھیا وہ جانور اونجے پیا بولدا ہے، وہ جانور اونجے پیا بولدا۔ ظالمو حسین ابن علی نو تپے رلان والے ہو، حسین ابن علی دے خاندان نو پاس پاس تے ٹکڑے ٹکڑے کرنے والے ہو۔ میں تینوں ایک عربی دا شعر عرض کر رہا، اترجو امت قطع
لت حسین کی حال ہوئے گا انہاں لوکاں دا اترجو امتن قطع لت حسین شفاعت جدہ یوم الحساب اللہ اکبر. اے تے میرے دوستو کلمہ دا اظہار ہو کے بھی پادریاں دے پہنچ جاؤ گے تسی مصطفیٰ دی شفاعت کیویں لو گے. ادھر تے اے گل ہے پر جانور جڑے خون حسین دا لے کے ٹر جان اللہ چاہے تے خون حسین دی بدولت کوڑیاں نو شفا دے دے. کوڑیاں نو بات عرض کر رہا سا جانور بھی جان دے نے. بات عرض کر رہا سا جانور بھی جان دے نے. تسی پاویں جواب دیو نہ دیو گل میں تے تواڈے نال کرنا. تو ذرا توجہ فرمائیے. وہ جڑے ویلے باپ چل کے درخت دے نیڑے گیا توجہ ہے میرے والی. باپ چل کے جدو درخت دے نیڑے گیا تے جانور اسی طرح پیا کر دے انجے ہی واہ ویلا پیا کر دے تے جانور نو مخاطب ہو کے یہودی کہندا ہے اوے بولن والیا مینوں گل تے دس میری بیٹی نو شفا کیویں ہوئی ہے؟ آ جڑی کوڑی سی نبینی سی آواز سی چل نہیں سی سکتی اینو شفا کیویں ہوئی ہے؟ جانور نے انج آسمان کی طرف منہ کیتا میرے ربا اگے تو میں اپنی بولی وچ بولدا ہاں پیا ہن زبان تو دتی ہے ذرا بولن دی طاقت دے ایس یہودی نو میں حسین دا ذکر سنا کے تیرے مصطفیٰ دا کلمہ غور کرنا ذرا اس بات پہ تیرے حسین کا ذکر سنا کے ایس یہودی نو میں ذرا کلمہ نہ پڑھا دوں. تے مولوی غلام رسول صاحب دی قلم اٹھی تے مولوی غلام رسول کہندا ہے عشق محبت دا اے ازلی قطرہ او میں تے دے وس نہیں او ایک نو ٹھونڈیا او ہاتھ نہ آوے او ایک نہ دے وچ راہی عشق محبت دا اے ازلی قطرہ میں تے دے وس نہیں او ایک نو ٹھونڈیا او ہاتھ نہ آوے او ایک نہ دے وچ راہی. جڑے ویلے جانور بولے آؤ وہ کہنے لگا 10 محرم نو جدو حسین شہید ہوئے اسی سائے تھلے بیٹھے ہوئے سا درختاں تے بڑی موج نال بیٹھے ہوئے سا ساڈے کنا وچ آواز آئی او سائے وچ بہن والے ہو حسین بھی تپے پیا ہویا ہے او دی آل اولاد بھی تپے پئی ہوئی ہے تسی کیویں برداشت کردے ہو؟ کہنے لگا میں ایتھوں اڈیا اڈ کے میں کربلا دے میدان پہنچیا اپنے پراں نو میں خون حسین وچ لپیٹیا لپیٹ کے میں روندا روندا میں بھی ٹر پیا. اے جڑی شفا تیری بچی نو ملی ہے میرا کوئی کمال نہیں اے حسین دے خون دا کمال ہے. اے جدھر جدھر پیا جاندا ہے برکتاں بکھیری جا رہا ہے. اس یہودی نے کلمہ پڑھ لیا آپ بھی کلمہ پڑھ لیا بیوی نو بھی کلمہ پڑھا لیا تے بچی نو بھی کلمہ پڑھا لیا جنہ چکر زندہ رہا وہ لوگ پوچھتے رہے تو کیویں مسلمان ہوئے وہ جناب بڑی پیار دے نال گل سنا رہا انہیں آخیا کسے نبی نو کلمہ پڑھ کے مسلمان ویکھ کے نبی نو کلمہ پڑھیا وہ کسے نبی نو نہیں ویکھیا علی نو ویکھیا کسے ابو بکر نو ویکھیا کسے نبی پاک دے یاراں نو ویکھ کے کلمہ پڑھیا کوئی کسے دی تبلیغ نال مسلمان ہویا. سچی میرے کول پوچھو میں تے خون حسین دے صدقے نال مسلمان ہویا. خون حسین دے صدقے نال مسلمان ہویا. بات عرض کر رہا سا جانوراں دی. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی دا صحابی ہے نبی دا اے نبی دے نواسے دی گل کیتی ہے. ہن نبی دے صحابی دی گل سنو. حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں چھاؤنی دی لوڑ پئی تے میں جنگل وچ جا کے آواز پیا دینا اے درندیو اے پرندیو
ایتھے زبردست زہر لے کے چھاؤنی پا کے بیٹھن والے ہو، جنگل چھڈ دیو، جنگل بولو بولو جنگل چھڈ دیو، پر شرط کی ہے اسی نبی دے غلام، اسی نبی دے۔ میں ہن ذرا قرآن کو پوچھیا، قرآن ذرا دس تے صحیح، جڑا نبی دا غلام ہوئے او دا مقام کی ہے؟ جڑا نبی دا